نستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون۔ اک بک انگریز بنائی ہے۔ اک گل کراں، غصہ نہ کرے جے، جنہوں کوئی ماڑی موٹی نیند آئی ہے، اوہ منہ ہتھ دھو کے آ سکدا ہے۔ اللہ پاک تہانوں جزائے خیر عطا فرمائے۔ اک بک انگریز بنائی ہے، دوجی بک دا نام قرآن۔ اک بک وچ دنیا ساری رل گئی اے، دوجی بک توں دور انسان۔ اک بک وچ بک نہیں غیرت دا، اک بک وچ بک نہیں غیرت دا، دوجی بک وچ مقصد انسان۔ اوئے فیس بک نہیں اوتھے کم آؤنا، جتھے کم آؤنا رب دے قرآن۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام آقائے کائنات سید الاولین والآخرین، امام اعظم، امام کائنات، امام المرسلین، امام المجاہدین، سیدنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے ہے۔ بھائیو، بزرگو، اگے تے چلو جیہڑیاں ماڑیاں موٹیاں دو چار گلاں ہوندیاں سن، اللہ دی خاص توفیق نال ہی اے، ساڈی کوئی ہمت نہیں۔ اج وی ویسے وی میرے تے کوئی ماڑا موٹا رعب اے، دبدبہ اے، اوہدی وجہ ایہہ وے کہ میرے استاد محترم اس جگہ تے موجود نیں۔ تے آپ صاحب وی کہہ رہے سن کہ ادھا ہی گھنٹہ لانا اے، تے کوئی گل نہیں، میرا تے رات دن دا مسئلہ ہی اے وے، اونا وی ہوئے گا تے کم چل جائے گا۔ ماشاءاللہ استاد محترم نے بڑیاں سوہنیاں گلاں کیتیاں نیں، سارے علماء کرام نے اپنے اپنے وقت دے اندر بڑے موتی پروئے نیں۔ اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ اس توں بعد استاد محترم حضرت مولانا قاری نعمت اللہ ہزاروی صاحب، انشاءاللہ انہاں دا بیان ہوئے گا۔ محترم بھائیو، میرے ذمے جیہڑا موضوع لگایا گیا ہے، میں الحمدللہ آیا تے سدھا ادھر ہی آیا، اجے گھر وی نہیں گیا۔ تے صرف اک دین دے نال محبت یا تہاڈے نال محبت، اپنی اک جیہڑی فکر آخرت فاؤنڈیشن شروع کیتی ہے، صرف دین واسطے آئی دا ہے، کوئی لالچ نہیں کسے کولوں وی، اللہ دی خاص توفیق دے نال۔ تے صرف دو چار گلاں کرنیاں نیں۔ میرے ذمے جیہڑا موضوع ہے، اوہ رمضان اور قرآن ہے۔ رمضان اور قرآن، اوہدے حوالے دے نال چند گزارشات کیتیاں نیں، کرنیاں نیں ذری جلدی جلدی۔ میرے اور تہاڈے پیر و مرشد جناب محمد، ہن تہانوں کوئی ماڑا موٹا بولنا پینا ہے۔ میرے اور تہاڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ قاری صاحب کہندے سبحان اللہ آکھو، سبحان اللہ آکھو، میں تہانوں نہیں آہندا سبحان اللہ آکھو۔ تہانوں سبحان اللہ دا معنی صرف اینا کو دسنا اے۔ سبحان اللہ دا معنی اے وے کہ اللہ توں پاک اے۔ کی سبحان اللہ دا معنی اے؟ اللہ توں پاک اے۔ تے بار بار اسی، نہ میں تہانوں کہنا اے تے نہ تہانوں ایہہ گل کرنی اے تسی سبحان اللہ آکھو۔ بس میں تہانوں اینا ہی دسنا کہ سبحان اللہ دا معنی اے اللہ توں پاک اے۔ اسی بار بار میں تہانوں گل کراں، تسی سبحان اللہ آہندے او، بار بار سبحان اللہ آہندے او، سبحان اللہ آہندے او۔ رات تقریباً 11:15 ہو گئے نیں، تے بار بار آکھن دی وجہ توں اللہ نوں جوش آ جاندا اے، اللہ خوش ہو جاندا اے کہ میرے بندے مینوں بار بار کہندے نیں، اللہ توں پاک ایں، اللہ توں پاک ایں، اللہ توں پاک ایں۔ اللہ خوش ہو کے کہندا اے، جا میرے بندیا، توں رات 12 وجے چلیا، توں مینوں انی دیر پاک پاک کہندا رہیا، جا میں تینوں وی گناہ توں پاک کر دتا ای۔ آہی صرف پاک ہون دا معنی، آہی سبحان اللہ دا معنی۔ ہن تہاڈی مرضی، آکھو نہ آکھو، کم تے چلنا ای اللہ دی مہربانی نال۔ میرے اور تہاڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ دا قرآن اے۔ اللہ رب العالمین نے پہلے اللہ رب العالمین دی گل کریے، رمضان نوں کنے بھیجیا اے، قرآن نوں کنے بھیجیا اے، اوہدا ذرا تعارف کرانا چاہنا واں۔ اللہ فرماندے نیں، الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان۔ اللہ اکبر۔ اللہ فرمایا، الرحمن، رحمان کون اے؟ مشکل کشائیاں کرن والا، حاجت روائیاں کرن والا، بگڑیاں بنان والا، بیٹیاں دین والا، بیٹے دین والا، گورا بنان والا، کالا بنان والا، امیر بنان والا، غریب بنان والا، انساناں نوں بنان والا، چرند بنان والا، پرند بنان والا، پوری روئے زمین دی انسانیت نوں بنان والا اللہ اے، تے اللہ دی قسم اے، بالکل کلا اے۔ اللہ، اللہ، اللہ۔ دن بنایا، رات بنائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے۔ میں کہنا دن بنایا، رات بنائی، تسی کہنا اللہ نے۔ میرے نال نال۔ دن بنایا، رات بنائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے۔ یونس مچھلی پیٹ دے اندر، یونس مچھلی پیٹ دے اندر، مچھلی لے گئی دریا اندر۔ یونس مچھلی پیٹ دے اندر، مچھلی لے گئی دریا اندر۔ اوتھے یار دی جان بچائی اللہ نے، سارے جگ نوں بنایا اللہ نے۔ الرحمن، اے رحمان دا تعارف اے۔ اگے کی آندا اے؟ علم القرآن۔ تھوڑا جیہا پانی لے آئیں۔ علم القرآن، رحمان کون اے؟ جنے قرآن نوں بھیجیا۔ خلق الانسان، جنے انسان نوں بنایا اے۔ ہن سوال اے وے، دنیا دے اتے پہلے انسان آیا یا قرآن آیا اے؟ ہیں؟ دنیا دے اتے پہلے انسان آیا یا قرآن آیا؟ دنیا دے اتے معمولی جیہا، او بول پو، کوئی نہیں، ماڑی موٹی گل کر دیا کر۔ دنیا دے اتے پہلے انسان آیا اے۔ اتھے ترتیب الٹ کیوں آ گئی اے؟ پہلے انسان اے تے انسان دا ہی ذکر ہونا چاہیدا سی، قرآن بعد چ آیا تے قرآن دا ذکر بعد دے اندر ہونا چاہیدا سی۔ قرآن بعد دے اندروں آیا اے تے قرآن دا ذکر بعد دے اندروں ہونا چاہیدا سی۔ ایہدی تفسیر جیہڑی میں استاد محترم حضرت مولانا، اللہ میرے استاد محترم نوں لمبی زندگی عطا فرمائے، شیخ حافظ محمد امین محمدی صاحب کردے ہوندے سن۔ میرے استاد محترم فرماندے نیں، ایہدی ترتیب اس طرح انہاں نے کیتی اے۔ فرمایا، الرحمن، اللہ دا تعارف ہویا، علم القرآن، قرآن دا تعارف ہویا، خلق الانسان، انسان دا تعارف ہویا۔ ادوں تک قرآن نوں اللہ نے پہلے تاں لیاندا اے، انسان نوں بعد دے اندر تاں لیاندا اے۔ ادوں تک انسان انسان بن ہی نہیں سکدا جدوں تک قرآن دا علم نہ حاصل کر لیوے۔ اودوں تک انسان انسانیت دے دائرے دے اندر آ ہی نہیں سکدا۔ حتیٰ کہ قرآن دے اندر آوندا ہے، اللہ اکبر، اللہ، بل هم أضل۔ جدوں انسان انسانیت توں گر جاندا ہے، انسان جانوراں دے نال ہو جاندا ہے، انسان جانوراں تک پہنچ جاندا ہے۔ اللہ اکبر، اللہ۔ قرآن ساڈی رہنمائی واسطے آیا ہے۔ اللہ اکبر، اللہ۔ ہن آئیے قرآن دے نال نال رمضان دا وی ذکر کریے۔ اللہ فرماندے نے، شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس، هدى للناس، شهر رمضان الذي أنزل فيه القرآن۔ میں رمضان دے مہینے دے اندر قرآن نوں نازل کیتا ہے۔ پتہ ایہہ لگیا، رمضان دا تے قرآن دا آپس دے اندر گہرا تعلق ہے۔ شهر رمضان الذي أنزل فيه القرآن۔ اللہ اکبر، اللہ۔ پتہ لگیا، قرآن وی شفا والا تے رمضان وی شفا والا۔ اللہ اکبر، اللہ۔ قرآن وی برائیاں توں منع کردا ہے تے رمضان وی برائیاں توں منع کردا ہے۔ اللہ اکبر، اللہ۔ اگے کی اللہ نے آکھیا ہے؟ أنزل فيه القرآن هدى للناس۔ قرآن اللہ نے تاں بھیجیا ہے تاکہ لوک ایہدے توں نصیحت حاصل کر لین۔ اللہ اکبر، اللہ۔ ہن جدوں رمضان آ جاندا ہے، رمضان دے اندر نا سارے لوکی سوال ایہہ کردے نے، استاد محترم وی بیٹھے نے، سارے لوکی سوال ایہہ کردے نے، ایں جو کرلی دے نال روزہ ٹٹ تے نہیں جاندا، یا ٹوتھ برش کر لئیے روزہ ٹٹ تے نہیں جاندا۔ جیہڑے معاشرے دے اندر عام سوال اک چلدے نے، ساریاں نوں پتہ نہیں ٹٹدا، سرمہ پا لئیے تے روزہ نہیں ٹٹ جاندا۔ ایہہ کوئی سوال نہیں کردا، کیا میں ملاوٹ کر دیاں تے میرا روزہ ملاوٹ دی وجہ توں نہیں ٹٹدا؟ میں ددھ دے اندر پانی پا دیاں تے کوئی فرق تے نہیں پیندا؟ میں اورا پرا اینج دیاں سارا دن جھوٹ بولاں، اینج دیاں چیزاں دے نال کوئی روزے تے اثر؟ اینج دا سوال کوئی وی نہیں پچھدا۔ اوہ سوال پچھدے نے جنہاں نوں ساریاں نوں سمجھ آندی ہے۔ اینج دے موٹے موٹے نکے نکے سوال پچھدے نے۔ اوئے میرے محترم بھائیو، روزے دا معنی ہے غیبت توں رکنا، روزے دا معنی ہے خیانت توں رکنا، روزے دا معنی ہے جھوٹ توں رکنا، روزے دا معنی ہے سود توں روکنا، روزے دا معنی ہے بدکاریاں توں اپنی اکھاں نوں روکنا، روزے دا معنی ہے غلط قدماں دے نال کسے برائی دے کم دی طرف نہیں چل کے جانا۔ ایہہ سارا روزہ ہے۔ اس چیز دا نام روزہ ہے۔ اللہ اکبر، اللہ۔ توجہ کردے جانا، ذری غور کردے جانا۔ اللہ دے قرآن دا تیسرا مقام ہے۔ اللہ اکبر، اللہ۔ فرمایا، يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام، كتب عليكم الصيام۔ اللہ فرماندے نے، يا أيها الذين آمنوا، میرے رب نے ایمانداراں نوں اعلان کر دتا ہے۔ اگر سمجھدے ہو تسی سارے ایمان والے ہو، آکھو سارے انشاءاللہ ایماندار بیٹھے۔ آکھو، آکھو سارے، سارے ایماندار بیٹھے ہیں۔ اللہ تعالیٰ نے تہانوں مخاطب کر دتا ہے۔ فرمایا، يا أيها الذين آمنوا، اے ایمان والیو، میں تہاڈے تے روزے فرض کر دتے نے۔ اک جواناں واسطے وی گل کراں، میری مجلس دے اندر بڑے جوان بیٹھے نے۔ اللہ اکبر، اللہ۔ ایہہ جوانی روز روز نہیں جے ہوندی۔ جوانی دی عبادت، میرے پیغمبر نے فرمایا، اوئے عبادت کرنی آ، جوانی دی عبادت کریا کر۔ اللہ اکبر، اللہ۔ ایہہ بڑھاپے والے بیٹھے نے، ایہہ سفید داڑھیاں والے بیٹھے نے۔ اک اوہ وقت سی جدوں انہاں دی زندگی دا سورج چڑھ رہیا سی۔ اج انہاں دی زندگی دا سورج غروب پیا ہوندا ہے۔ پچھ انہاں بزرگاں نوں۔ اللہ اکبر، اللہ۔ جوانی دی عبادت دا مزہ کنا ہویا کردا ہے۔ اس سال جیہڑے بندے نے، پچھلے سال جنے لنگھ گئے نے، کوئی وادھا گھاٹا روزیاں دے وچ ہوندا رہیا، میں کسے دی گل نہیں کردا۔ وادھا گھاٹا کوئی پانی شانی لاندے رہے ہو تے اج توں بعد انشاءاللہ اس رمضان چ پانی نہیں لانا۔ آکھو انشاءاللہ، آکھو انشاءاللہ۔ پانی لانا ہے؟ پانی نہیں لانا، روزے نوں پانی نہیں لانا۔ اللہ اکبر، اللہ۔ توجہ کردے جانا، ذری غور کردے جانا۔ ایہہ بڑے پیارے جوان نے، بڑے پیارے جوان نے، بڑیاں سوہنیاں گلاں سنن والے۔ ماشاءاللہ سارے ہی بیٹھے رہے نے، سارے ہی بیٹھے، اج اک وی نہیں ماشاءاللہ ہلیا۔ اللہ اکبر، اللہ۔ توجہ کردے جانا، ذری غور کردے جانا۔ ہن لفظ رمضان ہے، لفظ رمضان ہے۔ رمضان دے کنے لفظ نے؟ اور لفظ رمضان دے کنے لفظ؟ را، میم، ضاد، الف تے نون۔ انہاں دی ماڑی ماڑی نکی نکی تشریح کر دیاں۔ آپ صاحب، کنے منٹ رہ گئے نے میرے؟ او نہیں نہیں، میں استاد جیاں دی گل، وڈے نیں۔ اللہ اکبر، اللہ، توجہ کردے جانا، ذری غور کردے جانا۔ لفظ رمضان دی طرف آؤ۔ رمضان سانوں بڑا کجھ سبق دین واسطے آیا جے۔ رمضان ایویں ای نہیں۔ او وی بندے ہے سن جیہڑے پچھلے سال ہے سن، اج نہیں نظر آندے۔ شاید تیری زندگی دا آخری رمضان ہوئے۔ شاید کہ تیری زندگی دا آخری رمضان ہوئے، شاید کہ تیری زندگی دا آخری رمضان ہوئے۔ اللہ انہاں ساریاں نوں لمیاں زندگیاں دے دے، انہاں نوں بیت اللہ دا طواف عطا فرما دے، انہاں نوں بیت اللہ دا طواف عطا فرما دے۔ حالات اج کل بڑے خراب ہو گئے نیں، بڑے ہی خراب نیں۔ سارے لوگ غربت دی وجہ توں پریشان نیں، سارے ہی لوگ پریشان نیں۔ اللہ ساڈے ملک پاکستان دے حالات نوں بہتر فرما۔ ہن تے کہہ دیو آمین، میں تہاڈے واسطے دعا کر رہیا۔ سارے آمین۔ اللہ ساڈے ملک دے حالات نوں بہتر فرما۔ رحم کر مالکا، موڑ لے عذاباں نوں، اسی تیرے بندے ہاں، توں موڑ لے عذاباں نوں، اسی تیرے بندے ہاں، توں موڑ لے عذاباں نوں۔ میرے پیغمبر نے فرمایا ہے، قیامت دے نزدیک لوگ برے ہو جان گے۔ جدوں او برے ہون گے، فیر انہاں دے اتے ظالم حکمران رب مسلط کر دیوے گا۔ ایہہ میریاں کمیاں نیں، ایہہ تیریاں کمیاں نیں۔ مسجداں خالی پیاں نیں، بازار بھرے پئے نیں۔ اللہ اکبر، اللہ، ایہہ تہاڈے اپنے دل دا درد تیرے سامنے رکھن واسطے آیا واں۔ غریب رو رہیا ہے، غریب دی رونا، غریب دے آنسو کوئی نہیں پیا ویکھدا۔ غریب پھس رہیا ہے غربت دے اندر، غریب دے آنسواں دی کوئی قدر نہیں۔ او آپس دے اندر لڑ رہے نیں، او آپس دے اندر مر رہے نیں۔ غریب بچیاں روندیاں نظر آندیاں نیں۔ اللہ اکبر، اللہ۔ رات پچھلی 12، 11:30 ہو گئے نیں۔ دعا کرنی آ تے اللہ رب العالمین اساں ساریاں دی دعا قبول کرے گا۔ رحم کر مالکا، موڑ لے عذاباں نوں، اسی تیرے بندے ہاں، توں موڑ لے عذاباں نوں، اسی تیرے بندے ہاں، توں موڑ لے عذاباں نوں۔ چھوٹے چھوٹے بچیاں دا رونا ویکھ مالکا، کر دے کرم سارے جگ دیا خالقا۔ اوئے ہن تے بولو۔ کر دے کرم سارے جگ دیا خالقا، تیرے باجھوں کون موڑدا عذاباں نوں، اسی تیرے بندے ہاں، توں موڑ لے عذاباں نوں۔ اللہ اکبر، اللہ، توجہ کردے جانا۔ لفظ رمضان آیا، ادھر رمضان دی راہ وے، ادھر روزے دی راہ وے۔ ادھر رمضان دا پہلا راہ، ادھر روزے دی راہ۔ رمضان آن کے دسدا ہے، جوانو، روزہ رکھنا ہے۔ میرے پیغمبر نے کی اعلان کیتا ہے؟ میرے پیغمبر نے کی فرمایا ہے؟ میرے پیغمبر فرماندے نیں، کل قیامت دا دن ہوئے گا، محشر دا دن ہوئے گا، اللہ رب العالمین ستاں بندیاں نوں اپنی عرش دا سایہ عطا فرمائے گا۔ اللہ اساں ساریاں نوں انہاں دے وچوں کر دیو۔ اللہ اساں ساریاں نوں انہاں دے وچوں کر دیو۔ اللہ اللہ، میرے پیغمبر نے کی فرمایا ہے؟ میرے پیغمبر نے فرمایا ہے، اللہ اس جوان نوں اپنی عرش دا سایہ عطا کرے گا، جیہڑا جوانی دے اندر روزہ رکھے گا، جیہڑا جوانی اپنے رب دے ڈر نال گزارے گا۔ اللہ اکبر، اللہ، توجہ کردے جانا۔ جیہڑا جوانی رب دے ڈر نال گزارے گا، اللہ قیامت والے دن اپنی عرش دا سایہ عطا فرمائے گا۔ جوانو، اگر رب دا سایہ چاہندے ہو، کل محشر والے دن کوئی سایہ نہیں جے ہونا۔ کسے دا پسینہ اوہدے گٹیاں تک ہوئے گا، ٹخنیاں تک ہوئے گا، پیٹ تک ہوئے گا، حلق تک ہوئے گا۔ کئی بدنصیب اس طرح دے ہون گے جیہڑے اپنے پسینے دے اندر آپ ہی غوطے کھاندے ہون گے۔ اللہ اساں ساریاں نوں محفوظ فرمائے۔ اس واسطے جوانی دے اندر عبادت کرنی ہے۔ رمضان آیا، رمضان دا راہ نے آ کے سانوں روزے دی دعوت دتی آ۔ اللہ اکبر، اللہ۔ رمضان توں بعد اگے را توں بعد کیہڑا لفظ آیا اے؟ میم۔ رمضان ادھر اے، ادھر رمضان دی میم آ گئی، ادھر مسجد دی میم آ گئی۔ رمضان دے اندر مسجداں نوں آباد کر دینا اے، رمضان دے اندر مسجداں دے اندر رونقاں لا دینیاں نیں۔ اللہ اکبر، اللہ۔ جیہڑا کدی مسیتے نہیں آیا، اوہ وی مسیتے آئے گا، انشاءاللہ آئے گا، انشاءاللہ آئے گا۔ میرا حسن الظن من حسن العبادۃ اے۔ میرے پیغمبر نے فرمایا، اچھا گمان نیک عبادت اے۔ اللہ اکبر، اللہ۔ ادھر مسجد دی میم اے، ادھر رمضان دی میم اے۔ مسجداں نوں آباد کرنا اے، مسجداں نوں آباد کرنا اے۔ قاری صاحب دے پچھے کھلو کے تراویحاں سننیاں نیں، آکھو انشاءاللہ۔ قرآن سننا اے اپنی ہمت دے مطابق، جیہڑے وی قاری صاحب پڑھان، جیہڑے وی حافظ صاحب اتھے تراویحاں پڑھان، انہاں دے پچھے کھلو کے انشاءاللہ تراویحاں پڑھنیاں نیں۔ مسجد نوں آباد کرنا اے۔ اج کل نا مسلمان وی موسم دا بن گیا اے۔ اج کل وی مسلمان موسم دا بن گیا۔ موسم دا کس طرح بنیا اے؟ رمضان آیا اے تے مسیتے، رمضان گیا، جدھر رمضان گیا ادھر مسلمان گیا۔ جدھر گیا رمضان ادھر گیا مسلمان۔ یہ تو حال ہے۔ پھر کہتے ہیں مہنگائی بڑھ گئی ہے۔ اللہ ہدایت عطا فرمائے۔ اللہ اکبر، اللہ۔ توجہ کردے جانا۔ ایہہ رمضان دا را، ادھر رمضان دی میم، ادھر مسجد دی میم۔ اگے رمضان توں بعد آ گیا ضاد، ادھر رمضان دا ضاد اے، ادھر ضیافت دا ضاد اے۔ ضیافت دا معنی دعوت کرنا، ضیافت دا معنی غریباں نوں اپنے دسترخوان دے اُتے بلانا، ضیافت دا معنی ماڑیاں دا خیال کرنا۔ ایہہ ساڈی فکرِ آخرت فاؤنڈیشن دا جیہڑا اک ہی کم چلدا اے، اللہ دی قسم اے، اور کوئی وی مقصد نہیں۔ میرے معزز، میرے بڑے پیارے بھائی یاسر صاحب، انہاں دی وی کوئی گل نہیں، کسے دی وی کوئی گل نہیں۔ ایہہ صرف اللہ نوں گواہ بنا کے کم کیتا اے۔ اسی مر جاواں گے، ساڈیاں نسلاں یاد کرن گیاں، کوئی تے آیا سی جنے چنگا کم کیتا سی۔ اللہ اکبر، اللہ۔ پہلا درس چھپڑے تے ہویا، دوسرا درس گراں ہویا، تیسرا درس اج تہاڈے کول آ گیا۔ یار، مینوں دسو نا، ایہدے اندر کیہڑا اسی بھیڑا کم کیتا اے؟ او میرے بھراؤ تے میرے بیلیو، کیہدے واسطے ساڈے نال نفرت کردے پھردے او؟ کاہدے واسطے ساڈے کولوں دور ہوندے پھردے او؟ اللہ اکبر، اللہ۔ سانوں اپنا بیٹا سمجھو، سانوں اپنا بھرا سمجھو، سانوں اپنا بیٹا سمجھ کے ساڈے کولوں دین دا کم لو۔ اسی تے آہنے آں، اللہ ساڈیاں انہاں نوجوان نسلاں نوں چنگا بنا دے۔ اللہ ساڈیاں انہاں نسلاں دے اندروں کوئی مجاہد پیدا کر دے، جیہڑا قیامت تک دین دا نام لوے تے ساڈیاں قبراں تے رحمتاں دیاں بارشاں پیندیاں رہن۔ اللہ اکبر، اللہ۔ ادھر ضاد رمضان دا اے، ادھر ضاد ضیافت دا اے، غریباں دا خیال کرنا اے۔ ایہہ نہ ہووے شام دے وقت تیرے گھر دسترخوان دے اُتے رنگ برنگیاں ڈشاں چلن تے تیرا غریب ہمسایہ اک کھجور دے نال روزہ افطار کرے، اک پانی دے گھٹ نال روزہ افطار کرے۔ اللہ اکبر، اللہ۔ توجہ کردے جانا، ذرا غور کردے جانا۔ رمضان پیار والا مہینہ اے، رمضان دلاں نوں جوڑن والا مہینہ اے، رمضان دلاں دے اندروں نفرتاں کڈھن والا مہینہ اے، رمضان پیار دا سبق دین والا مہینہ اے۔ اس رمضان دے اندر اپنے رب نال صلح کرنی اے۔ صلح دا معنی دوستی کرنی اے۔ کیہدے نال؟ اپنے مالک نال دوستی کرنی اے۔ اللہ اکبر، اللہ۔ توں بیلی تے سب جگ بیلی۔ بیلی دا مطلب اے دوست اے۔ او میں پنجابی دے اندر پڑھن ڈیا نا۔ توں بیلی تے سب جگ بیلی، اݨ بیلی وی بیلی۔ او یاراں باجھ محمد بخشا تے اجڑی پئی آ حویلی۔ او یاراں باجھ محمد بخشا تے اجڑی پئی آ حویلی۔ اللہ اکبر، اللہ۔ اک میرے پیغمبر دا یار اے۔ ضیافت دا معنی میں تہانوں دسیا نا، ضاد دا معنی ضیافت کرنا۔ تے ضیافت ہون لگی اے، سنیا جے ذری، ضیافت ہون لگی اے۔ اک اوہ وقت سی، میرے پیغمبر دے گھر اک مہمان آ گیا۔ ساڈیاں گھراں دے اندر وی مہمان آؤندے نیں۔ اللہ اکبر، اللہ۔ رمضان جیہڑے سبق دے رہیا میں، تہاڈے کولوں بعد چ سننے نہیں، یاد کریا جے۔ اللہ اکبر، اللہ۔ دھیان دے نال ذری سنیا جے۔ میرے نبی دے گھر اک غلام آ گیا۔ اس وقت میرے نبی دیاں نو بیویاں سن تے میرے پیغمبر نے اعلان کر دتا اے، کوئی ہے وے جیہڑا میرے مہمان نوں روٹی کھواوے؟ کوئی ہے وے جیہڑا میرے مہمان نوں روٹی کھواوے؟ ہے کون اے؟ ساریاں نبیاں توں اچا نبی اے۔ تے میرے نبی اعلان کر رہے نیں، میرے نبی اعلان کر رہے نیں، میرے مہمان نوں کوئی روٹی کھوا دیوے۔ دنیا نال میرے پیغمبر نے کوئی محبت نہیں جے کیتی۔ ہر کجھ دنیا نوں اپنا آپ سمجھن والیا، دنیا کجھ وی نہیں جے کردی۔ اج تے توں ہے ویں تے تیریاں گلاں ہے نیں۔ اللہ اکبر، اللہ۔ توں مرنا اے، توں مرنا اے، تیری جان نکلنی اے تے تیرا نام ہی تبدیل ہو جانا اے۔ کسے نے نہیں کہنا حافظ وسیم، کہنا میت اے بھائی، ایہہ ڈیڈ باڈی اے، ایہہ جنازہ جا رہیا، میت جا رہیا۔ کسے نے نہیں کہنا حافظ وسیم، کسے نے نہیں ناں لینا۔ ایہہ تے تیری دنیا دی حقیقت ہے۔ اللہ اکبر، اللہ۔ میرے پیغمبر نے اعلان کیتا، میرے پیغمبر نے دنیا نال پیار نہیں کیتا۔ اک دن اوہ وی آیا، میں اک سیرت دی کتاب دے اندر پڑھیا سی، میرے نبی دے کول بیت المال، کجھ مال آ گیا، کجھ مال آ گیا۔ میرے نبی نے نماز فجر دی پڑھائی، فجر دی نماز پڑھا کے میرے نبی نے تقسیم کرنا شروع کر دتا۔ ظہر دی نماز پڑھائی، فیر میرے پیغمبر نے تقسیم کیتا۔ عصر دی نماز پڑھائی، اتنا زیادہ مال، ظہر دی نماز توں بعد مال ختم ہو گیا۔ تے میرے پیغمبر نے اپنی چادر موڈھے تے کالی کملی، اوہ کالی کملی اے جنہوں یا ایھا المزمل دے نام توں یاد کیتا گیا اے۔ میرے پیغمبر نے اپنے موڈھے توں کملی اتاری اے تے جھاڑی انج کر کے، انج کر کے میرے پیغمبر نے اپنی چادر نوں ڈھکیا اے تے نال آسماناں دی طرف ویکھیا اے۔ فرمایا، ربا گواہ بن جا، تیرا نبی خالی ہتھ آیا سی تے خالی ہتھ جا رہیا اے۔ کجھ وی نہیں لے کے گئے میرے نبی، سارا کجھ یاراں نوں تقسیم کر دتا اے۔ تے میرے نبی فرماندے نیں، میرے یار نوں کھانا کیہڑا کھوائے گا؟ تے اک اٹھ کے کھڑا ہو گیا، کہن لگیا، سوہنیا، اج موقع مینوں دے دیو، اج میں نا تہاڈے یار نوں روٹی کھوا دیاں۔ تے لے کے چلے گئے۔ استاد محترم، کی ناں سی صحابی دا؟ حضرت ابو طلحہ رضی اللہ تعالیٰ۔ ہاں جی، بالکل، حضرت ابو طلحہ رضی اللہ تعالیٰ لے کے چلے گئے۔ تے گھر گئے نا، جا کے پچھیا اوہ بی بی نوں۔ میریاں ماواں بھیناں تک وی آواز جاندی ہو رہی اے، میں تہانوں دس دیاں گھر دا ول چلان دا، ذرا سنیا جے بی بی the گل۔ میرے نبی نے فرمایا، اپنا جا کے حضرت ابو طلحہ نے پچھیا، کوئی ہے کھان واسطے کوئی روٹی شوٹی؟ تو بی بی ماشاءاللہ چنگی سی۔ اوہنے آکھیا، کوئی مسئلہ نہیں، تسی گل کرو، کی کہنا چاہندے؟ اللہ اکبر، اللہ۔ فرمایا، سوہنے دا یار آ گیا، سوہنے دا اک خادم آ گیا، اوہنوں روٹی کھوانی، اوہنوں بڑی بھکھ لگی اے۔ میں قربان جاواں اپنے نبی دیاں یاراں توں۔ سوہنی کلاس پڑھیا، سوہنے استاداں کولوں پڑھیے تے سوہنیاں ہی گلاں بندہ کردا اے۔ استاد دا نام محمد رسول اللہ تے شاگرد دا نام حضرت ابو طلحہ رضی اللہ تعالیٰ۔ سوہنا استاد، سوہنا شاگرد اے، فیر سوہنا استاد اے تے سوہنیاں شاگرد گلاں کردا اے۔ اللہ اکبر، اللہ۔ تے حضرت ابو طلحہ نے انج کر کے بی بی نوں پچھیا، فرمایا، میرے سر دے تاج، پریشان ہون دی ضرورت نہیں، روٹی تھوڑی جیہی اے تے بچیاں نے وی کھانی اے، تسی وی کم کاج کر کے آئے تے تسی وی کھانی اے، تہانوں وی بھکھاں لگیاں ہونیاں نیں تے مینوں وی بھکھ لگی اے تے روٹی ساریاں نے ہی کھانی اے۔ لیکن نبی دا غلام آ گیا اے تے نبی دا یار آ گیا اے تے بھکھا نہیں جائے گا۔ اللہ اکبر، اللہ۔ اوئے میریو ماؤ بہنو، گھر چلان دا ول سکھو۔ اللہ اکبر، اللہ۔ میرے نبی دے یار نوں، حضرت ابو طلحہ نوں کی آکھیا؟ فرمایا، میرے سر دے تاج، پریشان نہیں ہونا، تیرے نبی دے یار نوں روٹی کھوا کے بھیجاں گی۔ انج کر کے ہانڈیا چلھے تے رکھ دتی اے، ہانڈیا ابالے کھا رہی اے، ادھر بچیاں نوں تھپکیاں دے دے کے سوا دتیاں نیں۔ اپنے سر دے تاج حضرت ابو طلحہ نوں آکھیا، میں دسترخوان دے اُتے روٹی لا دیاں گی تے اندر نا جس ٹائم روٹی لاواں گی، اندر کسے بہانے دی وجہ توں آواں گی تے میں دیوا جیہڑا، اس وقت دیے چلدے ہوندے نا، لائٹ تاں اج آئی اے، تے اس وقت دیے چلدے نیں، تے میں دیوا بند کر دیاں گی۔ تسی نبی پاک دے اپنا مہمان دے کول بہہ کے روٹی کھایا جے، تسی ایویں ہی منہ لائی جائے، میرے نبی دا یار روٹی رج کے کھا لے گا۔ اوہ ایہہ سمجھے گا میرے نال ابو طلحہ روٹی کھان ڈیا اے۔ اللہ اکبر، اللہ، توجہ کردے جانا۔ انج کر کے اندر آئی، اللہ اکبر، اللہ، دیوا بند کر دتا۔ ادھر حضرت نبی پاک دا یار روٹی کھائی جاندا اے، ادھر آسماناں تے بہہ کے رب مسکرا رہیا اے، ادھر میرا مالک سب کجھ پیا ویکھدا اے۔ اللہ اکبر، اللہ، اللہ، اللہ۔ انج کر کے سارا کجھ کر کے جدوں حضرت ابو طلحہ رضی اللہ تعالیٰ صبح مسجد نبوی دے اندر داخل ہوئے نیں، تے میرے نبی ویکھ کے حضرت ابو طلحہ نوں مسکرا رہے نیں۔ فرمایا، سوہنیا، کیوں پئے مسکراندے او؟ اوئے سوہنیا، کیوں پئے مسکراندے او؟ فرمایا، ابو طلحہ، رات نوں کم ہی اس طرح دا کیتا سی، رات نوں کم ہی اس طرح دا کیتا سی۔ اوئے جدوں تیری بیوی نے دیوا بند کیتا سی، اے میرے یار واسطے روٹی دی تیاری کیتی سی۔ اللہ اکبر، اللہ۔ جدوں اپنے بچیاں نوں تھپکیاں دے رہی سی، اللہ اکبر، اللہ، آسماناں توں رب ویکھدا سی، آسماناں توں رب تیری بیوی دیاں حرکتاں نوٹ پیا کردا سی۔ اللہ اکبر، اللہ، میرا یار کھانا کھائی جاندا سی تے آسماناں والا قرآن بنائی جاندا سی۔ میرا یار کھانا کھاندا سی تے آسماناں والا قرآن بناندا سی۔ وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا۔ فرمایا، قیامت تک میرے رب دے قرآن دا ذکر ہوندا رہے گا، ابو طلحہ، تیرا تے تیری بیوی دا ذکر وی ہوندا رہے گا۔ یہ ہے ضیافت کا نظام۔ اللہ اکبر۔ اللہ صاحب، آخری گل کرن لگیا جے، میں بڑی شارٹ کٹ کیتی سی، اللہ دی خاص توفیق دے نال سفر وی کر کے ایسا کوئی اس طرح دا موقع وی سی۔ تے اللہ رب العالمین تہانوں ساریاں نوں جزا دے۔ میں آہنا قسم اللہ دی، تہاڈی بڑی بہادری ہے۔ تسی سارے کم کاج کر کے وی فیر وی بیٹھے ہو تے ساریاں نوں نیند وی آئی ہے۔ ماشاءاللہ استاد محترم نے گل کیتی ہے، لیکن میں آہنا او بندہ کامیاب خطیب ہووے جیہڑا عوام الناس دے سر دے اُتے چلدا ہے۔ اللہ اکبر، اللہ، توجہ کردے جانا۔ ادھر آخری رمضان دا آخری لفظ کی ہے؟ الف۔ رمضان دا آخری لفظ، ضاد توں بعد الف آ گیا۔ الف توں معنی کی ہے؟ الف دا معنی ادھر اللہ دا الف ہے، ادھر رمضان دا الف ہے۔ رمضان دے اندر اپنے رب نال یاریاں پانیاں نیں۔ اللہ اکبر، اللہ۔ زندگی گزر گئی ہے، 50 سال گزر گئی، 60 سال گزر گئی، 70 سال گزر گئی، اک لفظ نون رہ گیا۔ اللہ اکبر، اللہ۔ اپنے رب نوں کہہ دینا ہے، اللہ، بندہ ساں، تیرا ہی بندہ ساں، توں ہی بنایا ہے۔ ہیں؟ فرشتیاں نے آکھیا سی، اللہ، اینوں نہ بنائیں، ایہنے جا کے دنیا چ بڑی لڑائی کرنی آ۔ منع کیتا سی فرشتیاں نے۔ تے لیکن اللہ پاک نے فرشتیاں نوں کی آکھیا سی؟ جدوں بندہ شام نوں روزے دا وقت ہوئے، روزے دا وقت ہوئے، روزے توں گھنٹہ دو پہلے دی گل کر لینے آں، روزے دا وقت نہیں نا۔ 1 گھنٹہ پہلے بندے نوں بڑی بھکھ لگی ہووے، بڑی پیاس لگی ہووے، ایماندار بندے دی میں تہانوں نشانی وکھان لگا۔ تے تسی گلاس وچ پانی پھڑیا جے، کھجوراں پھڑیا جے، تے بند کمرے دے اندر رکھ دیا جے، ہیں؟ بند کمرے دے اندر رکھ کے اوہنوں آکھیا، جا بھائی کھا لے، کوئی نہیں او ویکھن ڈیا۔ او جا کھا لے بھائی، کنے تینوں ویکھنا، میں نہیں کسے نوں دسدا۔ تے جیہدے دل دے اندر ایمان ہوئے گا نا، او آکھے گا، ساری دنیا نہیں ویہندی تے نہ ویکھے، او تے ویہندا ہی پیا۔ ایہہ ایماندار دی نشانی ہے۔ ایمان قوی، مضبوط ایمان۔ اللہ اکبر، اللہ۔ ادھر رمضان دا الف ہے، ادھر اللہ دا الف ہے۔ رمضان دے اندر اللہ دے نال یاریاں پانیاں نیں۔ اللہ اکبر، اللہ، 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 اللہ۔ تے برا بندہ وی ہوئے تے چنگا بندہ وی ہوئے، تے ہتھ میرے رب دے اگے بنھنے نیں۔ اللہ، خواہ چنگا ہاں، خواہ مندا ہاں، آخر تیرا بندہ ہاں۔ اللہ، خواہ چنگا ہاں، خواہ مندا ہاں، آخر تیرا بندہ ہاں۔ مولا کر ساری خطائیں معاف میری، میں تیرے ہی در پہ آن گرا۔ مولا کر ساری خطائیں معاف میری، میں تیرے ہی در پہ آن گرا۔ انسان خطا کا پتلا ہے۔ انسان بھٹک بھی جاتا ہے، انسان خطا کا پتلا ہے، انسان بھٹک بھی جاتا ہے۔ جب ٹھوکر دل کو لگتی ہے، مولا تیرے ہی در پہ آتا ہوں۔ یاری سچے دلوں رب نال لا، باقی غیراں دا خیال چھڈ دے۔ یاری رمضان دے اندر رب نال پانی اے۔ ساریاں دیاں یاریاں پچھے۔ کسے یار یور کوئی نہیں جی، ایسی گل کوئی نہیں جی یار۔ پیسے ہے نیں سارے ای تیرے نیں، ککھ وی نہیں جی۔ نہ بھائی کوئی وی۔ او بھرا وی نہیں جی خیال کردے بھائی، سدھی جیہڑی گل اے۔ بھرا وی آہندے بھائی ایہہ ماڑا اے، چلو ایہہ کوئی گل بات نہیں۔ یاری سچے دلوں رب نال لا، باقی غیراں دا خیال چھڈ دے۔ یاری سچے دلوں رب نال لا، باقی غیراں دا خیال چھڈ دے۔ یاراں وچوں یاری سوہنے رب دی ہی چنگی اے، یاراں وچوں یاری سوہنے رب دی ہی چنگی اے۔ معاف کر دیندا جیہڑا ہر چنگی مندی اے۔ یاراں وچوں یاری سوہنے رب دی ہی چنگی اے، معاف کر دیندا جیہڑا ہر چنگی مندی اے۔ اوہنوں اپنا بنا لے لا، باقی غیراں دا خیال چھڈ دے۔ یاراں وچوں یاری سوہنے رب دی ہی چنگی اے، معاف کر دیندا جیہڑا ہر چنگی مندی اے۔ اللہ اکبر، اللہ۔ رمضان دے اندر رب نال یاریاں پانیاں نیں۔ آخری گل، گل مک گئی، آخری گل، گل مک گئی۔ رمضان دا آخری لفظ نون اے، تہاڈا امتحان ہون لگیا اے۔ رمضان دا آخری لفظ نون اے۔ ادھر رمضان دا نون اے، ادھر نیکیاں دا نون اے۔ ادھر رمضان دا نون اے، ادھر نیکیاں دا نون اے۔ نکیاں نکیاں نیکیاں نوں ولیٹنا اے، نکیاں نکیاں نیکیاں نوں اپنیاں ول کھچنا اے۔ اللہ اکبر، اللہ۔ کولوں کسے دے کولوں لنگھنا اے، السلام علیکم۔ کسے دے گھر داخل ہونا اے، اجازت توں بغیر داخل نہیں ہونا۔ شلوار گٹیاں توں اتے رکھنی اے۔ تے رمضان دے اندر داڑھی نوں وی معاف کر دینا اے۔ کی کرنا اے؟ او معاف کر دینا اے۔ داڑھی نوں وی معاف کر دینا اے، وعدہ کر دینا اے۔ اک گل چھوٹی جیہی کراں، جدوں بندہ مر جاندا اے نا، جدوں بندہ مر جاندا اے، لوکی جنازے توں بعد سب توں پہلے پتہ اے کی کردے نیں؟ آہندے نیں، یار، ایہدے چہرے توں کفن تے پچھاں کرو، ہیں، ایہدے چہرے توں کفن تے پچھاں کرو۔ ایہہ جیہڑی گل میری اج دی آ ادنے جیہے طالب علم دی گل جنہوں چنگی لگے نا، او اج توں بعد ایمان نال داڑھی رکھنی شروع کر دے تے ویکھیا جے بہاراں آؤندیاں نیں، نہیں آؤندیاں، ہیں؟ تے او آہندے نیں، یار، ایہدے چہرے توں ذری کفن پچھاں کریا جے۔ او بندے کفن پچھاں کردے نیں، تے جدوں داڑھی جو چہرے تے ہوئے، ہیں؟ جدوں داڑھی جو چہرے تے، آہندے نیں، یار، ایہہ سنت رسول بڑی چمکن ڈئی اے۔ ہور کوئی گل کرے نہ کرے، کسے نوں نہیں پتہ ایہنے زندگی دے اندر کی کیتا اے، کی معاملات ایہدے رہے نیں، جو وی اے لوکاں دے سامنے تے جیہڑا ماڑا موٹا کر، آہندے نیں، یار، ہور کوئی گل ہے وی نہیں اے، لیکن ایہدے چہرے تے داڑھی ویکھو کڈی چمکن ڈئی اے۔ ایہدے چہرے تے داڑھی ویکھو کڈی سوہنی اے۔ تے تینوں پتہ کوئی نہیں کدوں اوہدا بلاوا آ جاندا اے۔ اس واسطے اج ای تیاری پھڑ لے۔ اللہ اکبر، اللہ۔ نکیاں نکیاں گلاں نوں، ادھر نیکی دا نون اے، ادھر رمضان دا نون تے ادھر نیکی دا نون اے۔ ہر بندے نال نیکی کرنی اے، ہر بندے نال چنگا بولنا اے، اپنیاں بھیناں نال چنگا بولنا اے، اپنیاں بھراواں نال چنگا بولنا اے، اپنیاں مامیاں نال چنگا بولنا اے، اپنیاں چاچیاں نال چنگا بولنا اے، ہر بندے نال چنگا بولنا اے، چنگا بولنا اے، چنگا بولنا اے، چنگا بولنا اے۔ اللہ اکبر، اللہ۔ تے ایہہ جیہڑے مسجد دے خطیب نیں، ایہہ تہاڈیاں مسجداں دے امام نیں، انہاں دی خدمت کرنی اے رمضان دے اندر۔ ایہہ اچانک ای میرے ذہن دے اندر گل آ گئی اے تے بڑی پوائنٹ دی گل اے، ہیں؟ او تے شیخ صاحب نیکی تے بیان کر رہے نیں۔ ایہہ وی بڑے سب توں وڈی نیکی اے دی میں دلیل دین لگیا۔ انہاں اپنے خطیباں دا خیال کریا کرو۔ تیرا بچہ پیدا ہوندا اے، قاری صاحب نوں بلاؤ، بچے دے کن دے اندر اذان پڑھن۔ ہیں؟ مسکرا کے گل نہ گوایا جے، مسکرا کے گل نہ گوایا جے، ذری سوچیا جے ذری۔ یقین جانو، یقین جانو، ساڈیاں مسجد دے انہاں اماماں دی، خطیباں دی تنخواہ پتہ اے کنی اے؟ 2-2 ہزار روپیہ، 2-2 ہزار روپیہ فی بندہ۔ استاد جیاں نوں عید دے اتے اج وعدہ کرے، سوچ کے جائے، میں استاد جیاں نوں 500 روپیہ عید دیاں گا۔ آکھو انشاءاللہ۔ اوئے آکھو انشاءاللہ۔ ان شاء اللہ۔ ایہہ ان شاء اللہ تسی مسیتے بہہ کے آکھی اے۔ آہو۔ اللہ اکبر، اللہ، توجہ کردے جانا۔ استاد جیاں نال نیکی کرنی اے، نیکی کرنی اے، ہر بندے نال نیکی کرنی اے، ہر بندے نال نیکی کرنی اے۔ گل ختم ہون لگی اے۔ تے سب توں وڈا نیکی دا حق تیری ماں رکھدی اے۔ سب توں وڈا نیکی دا حق تیرا بڈھا بابا رکھدا اے۔ سب توں پہلے اپنے باپ دے نال نیکی کرنی اے۔ ایہہ نہ ہووے توں یاراں نوں روٹیاں کھواندا پھریں تے تیرے باپ نوں کدی پچھیا ہی نہ ہووے۔ ایہہ نہ ہووے تیری ماں پرانے کپڑے پا کے عید گزار دیوے تے تیری بی بی دے دو دو سوٹ آ جان۔ اللہ اکبر، اللہ۔ اک میرے نبی دا یار آیا اے، فرمایا، سوہنیا، اللہ نے آکھیا اے، وَيَسْأَلُونَكَ مَاذَا يُنْفِقُونَ قُلْ مَا أَنفَقْتُم مِّنْ خَيْرٍ فَلِلْوَالِدَيْنِ، فَلِلْوَالِدَيْنِ، فَلِلْوَالِدَيْنِ۔ تیری نیکی دا سب توں پہلا حق تیرا بڈھا بابا رکھدا اے، تیری ماں تیری نیکی دا حق رکھدی اے۔ اللہ اکبر، اللہ، توجہ کردے جانا۔ آخری حدیث، آخری گل، موقع دے مناسبت دے نال واقعہ بیان کرن لگیا واں۔ میں اک واقعہ پڑھیا، ریاض دا واقعہ، سعودیہ دا واقعہ۔ سعودیہ دا واقعہ اے، ریاض دا۔ دو سکے بھرا سن، اک دی عمر 70 سال دے قریب اے، اک دی عمر 60 سال دے قریب اے۔ اللہ اکبر، اللہ۔ دوویں بھرا لڑ پئے آپس دے اندر۔ لڑے کیوں نیں؟ زمین دی وجہ توں نہیں لڑے۔ او میرا بنہ اگاں کیوں ٹوری پائی؟ میرا بنہ پچھاں کیوں کیتی؟ ایہدے توں نہیں جے لڑیا، کوئی وی ایہدے توں نہیں جے لڑیا۔ اللہ اکبر، اللہ۔ میں تہاڈا بیٹا واں، میں تہاڈی اصلاح واسطے گل کرنا واں۔ اگر میری زبان دے اندروں کوئی اس طرح دی گل نکل جائے، میں معافی منگاں گا، ہتھ جوڑ کے معافی منگاں گا۔ غصہ نہ کریا جے، غصہ نہ کریا جے۔ انہاں دوواں بھراواں دی لڑائی ہو گئی۔ لڑائی کس وجہ توں ہوئی اے؟ اک آہندا اے ماں نوں میں کول رکھنا اے، دوسرا کہندا اے ماں نوں میں کول رکھنا اے۔ جیہڑا 70 سال والا بابا اے، 70 سال ہو گئے نیں تے داڑھی دے وال سفید ہو گئے نیں۔ اللہ اکبر، اللہ۔ ماں اوہدے کول رہندی سی۔ چھوٹے بھرا نے جا کے عدالت دے اندر کیس کر دتا اے، میرے بڑے بھرا نے بڑی خدمت اپنی ماں دی کیتی اے، بڑی خدمت اپنی ماں دی کر لئی اے۔ تے جج صاحب، ہن مینوں وی موقع دتا جائے، میں وی اپنی ماں دی خدمت کرنا واں۔ جج نے آکھیا، کل آیا جے تاں اپنی جیہڑی اے نا ماں نوں نال لے کے آیا جے۔ کل نوں آیا جے تے ماں نوں نال لے کے آیا جے۔ اوہ ماں نوں لے کے چلے گئے دوویں بھرا نال۔ اللہ اکبر، اللہ۔ جدوں ماں نوں نال لے کے چلے گئے تے جج صاحب اپنی کرسی توں اٹھ گئے نیں تے آ کے ماں دے قدماں دے اندر بہہ گئے نیں۔ فرمایا، اماں، میں تیری عظمت توں قربان جاواں، لوک زمیناں توں لڑدے نیں تے تیرے پتر تیری خدمت لڑدے نیں۔ لوک تیری خدمت، تیرے پتر تیری خدمت توں پئے لڑدے نیں۔ اللہ اکبر، اللہ۔ اک آہندا اے ماں میں رکھنی اے، دوسرا آہندا اے ماں میں رکھنی اے۔ اللہ اکبر، اللہ۔ تے جیہڑا ماں نوں جج صاحب کی آہندے نیں، اماں جی، کیہدے کول رہنا چاہندی او؟ اماں نے کی آکھیا، جج صاحب، میرے واسطے دوویں پتر برابر نیں، چاہے وڈے کول بھیج دیو تے چاہے چھوٹے کول بھیج دیو، لیکن اک اضافی گل کراں، میں بڑی دیر توں اپنے وڈے پتر دے کول رہ رہی ہاں، اپنے وڈے پتر نے میری بڑی خدمت کیتی اے۔ تے جج صاحب نے فیصلہ کر دتا اے، جج صاحب نے فیصلہ کر دتا اے، چھوٹے پتر دے حق دے اندر فیصلہ ہو گیا۔ چھوٹا پتر ادھروں ماں نوں لے کے نکلیا، ادھروں بڈھا بابا 70 سال بابے نے اپنی داڑھی نوں پکڑ لیا اے۔ اللہ اکبر، اللہ۔ اپنے سفید وال اپنے ہتھاں دے اندر پکڑ لئے نیں تے کی آہندا اے؟ آہندا اے، اوئے میرے بڑھاپے نے میری ماں میرے کولوں کھوہ لئی اے، میرے بڑھاپے نے میری ماں میرے کولوں کھوہ لئی اے۔ اج میں بڈھا ہو گیا واں تے میری ماں دا فیصلہ وی ادھر ہو گیا اے۔ یارو بیلیو، تیری ماں دا سب توں پہلے حق اے۔ اگر ماں کوئی نازیبا الفاظ استعمال کر دیندی اے تے ماں دے سامنے الفاظ نہیں چکنے۔ پچھ قدر میرے کولوں جنہیں ویکھی کوئی نہیں۔ اللہ اکبر، اللہ۔ ماں اک ایسی عظیم ہستی، لگے ماواں واجھوں اپنی بیگانی بستی۔ لبھ جائے ماں جتھوں ایسا کوئی بازار نہیں، ودھ ماں دے پیار نالوں کسے دا پیار نہیں۔ اللہ اکبر، اللہ۔ ایہہ بابے، تسی نہ ناراض ہو جائے، ماں دیاں ای گلاں کرن ڈیا، ایہدا ابا کوئی نہیں؟ ہیں؟ او میں ابو دی وی گل کر دینے آں۔ اللہ اکبر، اللہ۔ ماں پیو دوویں رب دا مٹھا میوہ۔ اوئے بابیاں دی وی گل ہون لگی، او بابیو تہاڈی وی بڑی شان اے۔ او بابیو تہاڈی وی بڑی شان اے۔ ماں پیو دوویں رب دا مٹھا میوہ۔ او جنھے جنت جانا ہووے، کر لے دوواں دی سیوا۔ او جنھے جنت جانا ہووے، کر لے دوواں دی سیوا۔ أقول قولي هذا، أستغفر الله، آخر دعوانا أن الحمد لله رب العالمين۔ آمین یا رب العالمین۔ کوئی اتے تھلے ٹائم ہو گیا جی یار، معذرت۔